لو ہاں میریو بھینو تے بھراوو، سنگیو بیلیو، آہدے ہووو گے ماموں پاکستانی سویر سویرے موبائل چ کے دیکھ رہیا اے۔ سونا اک وار فیر جیہڑا نا اپنی پیک نوں اوں جا رہیا اے۔ اوہنے F16 طیارے چ قدم رکھ لیا اے، کیونکہ جمعرات نوں سی جے 4,38,000 روپیہ ریٹ، اج آیا جے 4,41,000 روپیہ۔ ایہہ چیک کراؤ جی ذرا، 4,41,000 روپیہ ریٹ آ گیا اے۔ 37,800 روپے گرام ہو گیا سونے the rate. تے میں کہیا جے نا صبح صبح آؤندیاں ساتھ جے نا سنگیاں بیلیاں نوں ریٹ دسیے کہ لوکاں نوں ریٹ دی بڑی جیہڑی اے نا اوہ کشمکش ہوندی اے کہ وی ریٹ کیا اے۔ تے اس واسطے میں تہاڈی الجھن پہلاں ہی دور کر دینا واں جناب کہ وی جے نا سونا اک وار فیر ہن اپنی اڑان بھر رہیا جے۔ تے پہلاں کر لینے اسی ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ آج ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا اے تے سونے دے اپروں ہو چکا اے۔ سونے the rate تہانوں میں دس چھڑیا کہ وی سونا اک وار فیر ہن اپر جا رہیا جے، تے انشاءاللہ تیاری کر رکھو۔ تے ہن جے اپر جانا شروع نے کرتا نا، تے ہن 5 لکھ کراس کر دے گا سنگیو۔ تے ایہہ سی جے سونے دی اپڈیٹ، میں سویرے سویرے تہانوں دے دئیے کہ ساریاں دیاں جیہڑا نا ذرا ذہن وچ ہوندا اے کہ وی سونا اجے 4,30,000 سے 32,000، 33,000، 34,000، 35,000، نہیں، سونا ہن 4,40,000 توں اپر آ گیا جے۔ تے باقی اج تے ویسے سیچرڈے جے، اج تے تہانوں پتہ منڈی فرائیڈے نائٹ نوں راتی 12 وجے بند ہو جاندی اے۔ جیہڑی عالمی منڈی ہوندی اے نا، جتھوں ریٹ شیٹ نکلدے نیں، اج وی بند رہے گی۔ ہن منڈی کھلے گی کل رات 12 وجے سنڈے نوں۔ تے اس توں بعد فیر انشاءاللہ تعالیٰ دیکھو نویں اپڈیٹ کے آندی اے تے کے نہیں آندی۔ تے باقی جیہڑا جنہاں اسی تہانوں نال نال آگاہی دیندے رہنے آں۔ تے سنگیو بیلیو، اج جیہڑا مسئلہ ایہہ ہو گیا، میریاں دو جیکٹاں پئیاں نیں، ہیں جی، اوہ میں رات نوں پا لگا کڑچ کر کے، اک دی وی زپ خراب، دوئے دی وی زپ خراب۔ تے ٹریجڈی ہو گئی کہانی چ۔ میں کہیا کے چکر اے، لگدا اے گھر آلیاں دھوتیاں سن نا پچھلے سال، تے اوہ مشین چ پائیاں نیں، اوہ لگدا اوہناں دیاں زپاں ٹٹ گئیاں تے کسے دیاں خراب ہو گئیاں۔ تے باقی فیر اسی فی الحال ٹاپ نال گزارا کر لیا۔ میں کہیا چلو ایہہ پا لینے آں۔ تے باقی انشاءاللہ تعالیٰ کیونکہ جیکٹاں اچھیاں نویاں بالکل، زپاں خراب ہو گئیاں، تے لے کے جاواں گے، دیکھنے آں کہ زپ ساری نویں پوے گی یا جیہڑی ہک ہوندی اے اوہ چینج ہووے گی، ایہہ کوئی پتہ نہیں اجے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تسی ویڈیو دے نال رہو تے دن نوں جاواں گے، آفٹر نون وچ اسی انشاءاللہ جیکٹاں نوں لے کے، بٹ صاحب فری ہو جان گے نا، تے فیر اس بعد اسی جاواں گے شہر، جیکٹاں لے کے نال اوہ زپاں، ہکاں شکاں چینج کراواں گے، نال نال تہانوں اپڈیٹ دیاں گے ساری۔ ویڈیو دے نال جڑے رہو تے نال نال دعا کرو کہ وی زپاں صحیح ہون، خالی ہکاں ہی خراب ہوئیاں ہون، تے نہیں تے فیر خرچہ لما چوڑا ہو جانا اے۔ ٹھیک ہو گیا۔ تے باقی تسی جیہڑا نا چل آؤٹ کرو تے چینل نوں سبسکرائب کرو، بیل والی، تے فیر تہانوں ملنے آں۔ Many hours later. لو ہاں میرے سنگیو تے بیلیو، ماموں پاکستانی پہنچ آیا اپنے گھر دے وچ، لنچ ٹائم۔ تے جناب ساڈے ریحان کھٹو صاحب ساڈے لیٹے نیں، دودھو میل ہن تے بہت تنگ کردے نیں، شرارتاں کردے نیں بہت زیادہ والے۔ تے اسی سرکار عطا کرو لنگر کھا لگے آں، دھواں نکل رہے نیں۔ سالن وی آ گیا جے تے روٹیاں وی آ گئیاں جے بہترین جیاں۔ اج سرکار بیگم نے پکایا آلو گوشت۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کھا کے وی چیک کرنے آں کیسا اے، تے نال نال تہانوں وی فیر دسنے آں کیسا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویٹ کرنا تھوڑا جیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ پڑھو سارے۔ اوئے ہوئے۔ رنگت تے بڑی سوہنی پئی لگدی اے۔ بسم اللہ۔ کمال مترو، کمال۔ آلو گوشت دا جیہڑا نشہ اے نا، اوہ بابا جی اپنا ہی اے۔ باقی میں کھا لاں، میں تہانوں اگلا پروسیجر دسنا میں ہن کے کرنا۔ لو جناب، تکو ماشاءاللہ دالاں ابل رہیاں نیں، پانی نوں وچ ہی سکایا جاندا اے الحمدللہ۔ انڈا ابلیا پیا اجے۔ تے بس ہور تقریباً 1-2 منٹ دی گیم اے۔ تے میں تہانوں پہلاں دکھا لاں، تہانوں اک شے دکھانی اے۔ ریحان نوں تساں ہن تکیا سی نا، تھوڑا جیہا مٹھا مٹھا ہو کے، تے تہانوں میں دکھانا کہ میرا ریحان سو گیا جی۔ ایہہ تکو، میں صدقے جائے، ایہہ میرا شہزادہ پتر جے، شہزادہ، ایہہ سارے جگ نال سوہنا جے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سو گیا جی۔ ایہہ بچیاں دی نیندر ہوندی جے، ہیں جی۔ اک سیکنڈ نہیں لاندے تے گرر سو جاندے۔ تے میں لائٹاں آف کر لاں، میرا پتر ڈسٹرب نہ ہووے تے تھوڑی جیہی نیندر پھڑ لے گا۔ تے ساری دیہاڑ سویرے اٹھدا نا تے ہلا ہلا پائی رکھدا ہے پورے گھر وچ، ببلیاں پائی رکھدا ہے۔ تے باقی میریاں دالاں نہ سڑ جان ایہناں چکراں وچ۔ تے کیا سنگیو، ایہہ ہوندا جے شوق، آہندے نیں شوق دا کوئی مل نہیں۔ سیانے سچ کہہ، اوئے ہوئے ہوئے ہوئے، سیانے سچ کہہ گئے۔ سو چمچ دیو جی۔ شوق دا کوئی مل نہیں سنگیو۔ چولہا مٹھا مٹھا بلیا اے تے اسی ہن ایہنوں پھینٹا لا لئیے ہلکا جیہا، ٹھیک ہے، چمٹ جاسن۔ ہن جیہڑا نا، جیہڑا پانی بالکل ڈرائی ہو جاندا نا، تے چمٹنیاں شروع ہو جاندیاں تھلے۔ ایہدے توں اساں بچانیاں کہ بھئی سڑن نہ، ٹھیک ہے۔ اس معاملے چ آ کے نا اسی ہن فلیم نوں کر دیاں گے بند۔ ایہہ فلیم ہو گیا بند سنگیو، تے ہن میں مکس اپ کر لاں تے فیر تہانوں ملنا۔ A few moments later. لو ہاں جی، آکھو گے کہ ماموں پاکستانی نے اج جیہڑا ہے، ایہہ کیہڑا کم کھول چھڑیا، اپنی ڈرو کھول کے کھلو رہیا۔ تک لو، ساری میری ڈرو ہے۔ تے ایہدے سرکار میرے کپڑے شپڑے جے، ایہہ تکو نویں جیکٹ میری، کوئی ماحول نہیں ہے۔ ایہہ تکو تسی چیک کرو، ایہہ تکو تسی، نویں جیکٹ ہے بالکل، ایہدی زپ خراب ہو گئی ہے۔ اک پوائنٹ، ایہنوں کسے ٹنگیے جی، ایہنوں ٹنگ لاں میں کدھر، تے فیر تہانوں دسنا واں کہ فارمولا ہے کی ہے دوآ۔ تے ایہنوں میں ٹنگ چھڑیا ایتھے۔ ایہہ جے دوئی جیکٹ، ایہہ تکو، ایہہ لو جی، ایہہ تے میں جیکٹ نوں کتے سٹ ہی نہیں سکدا۔ ایہہ میری VIP jacket ہے سرکار، اتھینٹک جی۔ ہاں جی، ایہہ دو میریاں جیکٹاں، ایہناں دیاں زپاں خراب ہو گئیاں۔ ایہہ تکو نا، نویں جیکٹ ہے میری بالکل سرکار، نالے میرے سسرال والوں کی نشانی ہے۔ یہ مجھے شادی پہ تحفہ ملی تھی، تحفہ۔ تے ایہہ جیکٹ جیہڑی ہے نا سنگیو، ایہہ جیکٹ میرے سسرال نے مینوں ویاہ تے شادی تے دتی سی، تے ایہدی تے میں بہت ہی زیادہ حفاظت کرنا نا کہ بھئی اس نوں میں اپنے توں جدا نہ کراں۔ تے باقی جیہڑا جے، کیونکہ جیکٹاں جے رف ہوئی ہوندیاں، خراب ہوئی ہوندیاں، تے میں سٹ وی دینیاں سن، پر ایہہ جیکٹاں بالکل ٹھیک ٹھاک نویاں نکور نیں، خالی زپاں ایہناں دیاں خراب ہوئیاں۔ میرے خیال زپ وی نہیں، مینوں جس تک شک پیندا، ہکاں ایہناں دیاں خراب نیں۔ تے باقی لے کے چلنے آں تے دیکھنے آں کہ بھئی کے ماجرا ہے اور کے سماچار ہے۔ فیر تہانوں نال نال دساں گا بھئی کے ہویا ہے، زپاں خراب سن یا ہکاں خراب سن۔ تے باقی ایہنوں لے کے چلنے آں ہن کسے ٹیلر کول، جیہڑا زپاں شپاں دا کم کردا ہے، دیکھنے آں اوہ کے کہندا ہے۔ تسی نال رہو، تہانوں وی پتہ لگ جائے گا بھئی اوہ کے کہندا ہے۔ 1 hour later. لو ہاں مترو، جیکٹاں اسی لے کے اپنے بڑے ہی پیارے بھائی کول پہنچ آئے آں تے کم سٹارٹ ہو گیا دستی دستی، VIP کم ہو رہیا سرکار۔ تے جیہڑا جناب میں نال نال تہانوں، میں جی نال نال تہانوں جیہڑی ہے نا ساری اپڈیٹ دئی جاویے کہ بھئی جیہڑا نا ایہہ کے ہو رہیا تے کے نہیں ہو رہیا۔ آ تکو ہاں، جیباں ذرا تھوڑا وچوں پھٹیا سی، چیزاں سی تے موبائل، چابیاں شابیاں رکھ کے نا وچوں ادھڑے سن، تے میں استاد جی نوں وی ذرا سلائی مار دو نا جی، ایہہ کیہڑی گل ہے، مار دینے جناب۔ تے ایہدا وی کم ہو رہیا، تک لو تے دوئی جیکٹ۔ ایہہ تک لو ہاں، ایہنوں وی زپ لگ رہی ہے جناب۔ ایہہ کالی کوئی نہیں سی جی ایہدے نال دی؟ ہیں؟ اچھا۔ لو ہاں جی، ایہنوں تے زپ لگ وی گئی جے دستی۔ ایہہ چیک کر لو۔ VIP، VIP کم۔ تے ایہدا کم تھوڑا کھلے، استاد ہوراں نے کھولیا۔ ایہہ تھوڑا جیہا نا ہارڈ ورک ہے جی۔ نہیں، وہ لگا دیا ہے، وہ لگا دیا۔ اے لو ہاں جی، استاد ہونی بابا جی محنت لگے نیں۔ ماشاءاللہ، VIP کم۔ واہ۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، VIP کم ہو رہیا سرکار۔ تے بٹ صاحب کھلوتے نیں نال۔ بٹ صاحب، کیسا کم ہو رہیا ہے؟ VIP؟ ہیں؟ ودھیا۔ وی آئی پی کم ہو رہیا جناب، تے اینڈ تے تہانوں دکھانے آں لک کیسی آندی اے۔ کیا ہے جی؟ لو ہاں جی، ہن دوسرا جیبا سلائی ہو رہیا، وی آئی پی قسم دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو ہاں جی، چیک کرو تسی، وی آئی پی کم، وی آئی پی۔ اس جیکٹ دا تھوڑا کم زیادہ سی تے اوہ باقی دے جیہڑے جے اوہ بس ٹچ ٹچ ای لانے سن۔ ہائے ہائے۔ استاد ہوراں نے وی آئی پی بنا چھڑیا ماحول۔ واہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ لو ہاں جی، جیکٹ ساڈی تیار ہو گئی جی، وی آئی پی قسم دی۔ واہ جی واہ۔ لو ہاں جناب، ایہہ چیک کرو، زپاں لگ گئیاں جی بہترین وی آئی قسم دیاں، تک لو، جیگو میگو جیاں۔ ایہہ تکو، اوئے ہوئے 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 ہوئے، وی آئی پی کم ہو گیا۔ جیکٹاں ساڈیاں ہو گئیاں نویاں اتھینٹک قسم دیاں۔ بڑی پریشانی بنی سی کہ بھئی سردی آ گئی تے جناب جیکٹاں دے زپاں خراب نیں، ہن کے کیتا جائے، کیونکہ زپ توں بغیر سارا کم بیکار اے۔ باقی امید کرنا کہ بھئی تہانوں ویڈیو میری ساری پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا، دعاواں یاد رکھو تے عطا کرو۔ استاد ہوراں نے سانوں جیکٹاں وی آئی پی صحیح کر دتیاں جے۔ تے ہن ذرا چلنے آں، مامے ہوراں نال السلام علیکم کرنے آں تے فیر چلنے آں شاپ تے، کیونکہ ذرا مامے نوں ہیلو ہائے کوئی نہیں کیتی جے اساں، اسی سدھا ادھر ای نکل آئے آں۔ لو you ہو گیا۔